والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. بیان انشاءاللہ پھر کدی ہونا ہے. میں تھوڑے صبر کا امتحان نہیں لینا کہ میں ڈائریکٹ چوتھا گیئر لانا چاہنا. ویسے تو پتہ ہے پنجابی کدی بیٹی جلدی پٹڑی تے نہیں چڑھتے، لیکن چلو حضرت کی محبت ہے، انہوں کا آرڈر میرے واسطے لوہے کا آرڈر. میں انہوں کے حکم سے دو چار باتاں 2-4 منٹ اندر کر کے اپنی بات کو مکمل کرنا ہے. تے حضرت کو پتہ چلتا ہے تسی ہوشیار بیٹھے ہو، خوددار بیٹھے ہو، بڑے عالی شان بیانات ہو چکے. میں بھی صرف حاضری پیش کر دینا. حضرات کون نبی پاک دے صحابہ، آپ دی یونیورسٹی دے اسٹوڈنٹ صحابہ، آپ دے سکول دے طالب علم صحابہ، اور آپ دے پھول تے چمن تے کلیاں صحابہ جنہاں دی نبی پاک نے خود تربیت کی تھی. اور نبی پاک دے صحابہ جنہاں دے ٹیسٹ آمینہ دے لال نے خود لے، او صحابہ. اور جڑے ٹیسٹ اندر کامیاب ہو گئے، او صحابہ جنہاں مکے اور مدینے اندر تعلیم حاصل کی تھی، او صحابہ. اور او صحابہ جنہاں دے بارے جنہاں نو نبی پاک نے خود جنت دے ٹکٹ دیتے، جنہاں نو نبی پاک نے خود جنتی ہون دے اعلان کیتے، او صحابہ جنہاں حضور تو اپنا تن من دن قربان کر دیتا، او صحابہ جنہاں خالی گلاں نال نہیں، خالی نعریاں نال نہیں، خالی جلسیاں نال نہیں، خالی باتاں نال نہیں، خالی زباناں نال نہیں، اپنی جناب والا تلیاں تے جانا رکھ کے حضور کو پیش کی دیا نے. آقا جی تسے ہمیں حکم کرو، اسی اپنی جانا لٹا کے رکھ دیئے، گردنا لٹا کے رکھ دیئے. اپنا مال قربان کرن والے صحابہ، اپنی زندگیاں قربان کرن والے صحابہ. اور آن والے نے پوچھیا آقا جی جنت اندر کیویں جان گے اور کون جنت اندر جان گے؟ آپ نے اپنی ذات دے نال صحابہ کو جوڑ کیا. آپ نے فرمایا مانا علیہ و صحابی، جڑا میرے اور میرے صحابہ دے نقشے قدم تے چلے گا وہی جنت اندر جائے گا. جڑا میرے تے میرے صحابہ دے نقشے قدم تے چلے گا حضرات گرامی وہی جنت اندر جائے گا. آؤ محبت دے نال سننا کون نبی پاک دے صحابہ. اتنے یاد آگے شیر پنجاب مولانا منظور صاحب فرمایا کرتے ہیں اللہ پاک انہوں نے سے تو ایمان والی لمبی زندگی عطا فرما دے. بڑے پیار دا نال آگیا کرتے ہیں شکیر دی جنہاں نے پیارے دی کی تھی. آمنا ملہ لگتا روٹی کھا کے کوئی نہیں لیا یا محبت کرو پیار کرو نا. اور ہلکے صحابہ دی نوکری کر لئیے گے آج دی رات رب لے کھلا کے بیڑا پار کر دویں گے. میں محبت دے نال سنانا تو محبت دے نال سننا. شکیر دی جنہاں نے پیارے دی کی تھی. نبی پاک کو تعلیم حاصل کرنے والے شکیر دی جنہاں نے پیارے دی کی تھی، پیارے دی کی تھی، دلارے دی کی تھی. عمر ساری اندر نظارے دے کی تھی. گجران والے دے باسی پروانے ہو قرآن دے ہو. عمر ساری اندر نظارے دے کی تھی، نظارے دے کی تھی، اشارے دے کی تھی. محمد دے سونے دوارے دے کی تھی. نبی جی دی فوجاں کی تاراں دے ساتھی، سفر حضر او باراں دے ساتھی، او زندگی دے ساتھی، نظاراں دے ساتھی. جو نبی دین صحابہ نمندہ براسی، خدا دی قسم کامیابی نہ پاسی، خدا دی قسم کامیابی نہ پاسی. آؤ مسلمانوں سننا ذرا کون نبی پاک دے صحابہ جنہاں نو اللہ پاک نے اپنی رضا دے سرٹیفکیٹ عطا کیتے اور جنہاں نے اللہ دی قسم نبی پاک کو اپنا گھر باہر لٹا دیتا، جنہاں اللہ پاک دا ہر حکم من کے دکھایا. اور تائیں دے رب العالمین نے قرآن اندر اعلان فرمایا سمعنا
سن بھی لے آئے تے من بھی لے آئے جنہ حضور دی گل نو خالی سنے نہیں جنہ خالی جلسے نہیں سنے خالی جمعے نہیں پڑے انہاں عمل کر کے دکھایا ادھر سنے تے ادھر عمل کر کے دکھایا او نبی پاک دے صحابہ آؤ آخری گل کریے تے گل مکا دئیے آخری میری دعوت اے میری تقریر تے اے تقریر دا نچوڑ نبی دے صحابہ چارے یار ویکھ لے چواں نال کر کے پیار ویکھ لے اللہ جاندا ہے گجرانوالا دے رہن والے تہاڈا بڑا نام سنیا تسی بڑیاں عظمت صحابہ دیاں کانفرنساں پچھلے دناں دے اندر حضرت استاد محترم حضرت برادر اکبر دے نال تہاڈی سالانہ کانفرنس تے بھی حاضری ہوئی لیکن بیان نہیں ہویا آج حضرت نے حکم کیتا میں بیان کرن لگا ہوں انشاءاللہ پھر کدی آیا دیر سے عنوان دے گفتگو ہونے والی ہے تسی عظمت صحابہ سنن والے عظمت اہل بیت سنن والے صحابہ دے نال محبت کرن والے اہل بیت دا دل جناب والا دل اندر پیار رکھن والے جملے میں پیش کرنے نے تہاڈا حق ہوگا آ کے سبحان اللہ دی آواز آنی چاہیے آخری بندے تک ہر بندہ بولے ہر بندہ صحابہ دی محبت دے اندر بولے یہی ساڈی دعوت تے پیغام ہے سونیا ایویں گالا نہ کڑے اگر مندا نہ کیا کہے جی بھابی مندے نہیں میں تینوں دسنا کون نبی پاک دے صحابہ نبی دے صحابہ چارے یار ویکھ لے چواں نال کر کے پیار ویکھ لے چواں نال ٹھنڈے نہیں پینے جی بولدے رہنے چواں نال کر کے پیار ویکھ لے رتبے نرالے ہیں مدنی دے یاراں دے ہیں سچے موتی نالے پھل گلزاراں دے ہر ایک موتی رنگ تار ویکھ لے چواں نال کر کے پیار ویکھ لے تے نبی تے صدیق دا سی پیار پہ گیا چواں وچوں نمبر صدیق لے گیا اللہ تہاڈی محبت قبول و منظور فرما لے ہر بندہ صدیقی بن کے میں دوبارہ جملہ پیش کرنا وا نبی دے صدیق دا سی پیار پہ گیا چواں وچوں نمبر صدیق لے گیا اور اگلا جملہ بڑا کمال ہے بڑی محبت والا ہر بندہ فروغی دی محبت لے کے بولے تے نبی نے سی منگیا رب نے سی کلیا اللہ جاندا میں ایتھے گل کر جانا چاہنا وا ہر صحابی نبی پاک دا مرید بن کے آیا ہے عمر تیری عظمت شان تو کیوں نہ قربان جاواں لکھ جانا ہون عمر تیرے پیراں دی جُتی دی خاک تو قربان کر لواں عمر میرے آقا دی مراد بن کے آیا ہے عمر میرے آقا دی مراد بن کے آیا ہے تے نبی نے سی منگیا رب نے سی کلیا شان والا عمر زرار ویکھ لے تے شرم و حیا نال گجرانوالیاں سنی ذرا کون زمانے کا نہیں تو شرم و حیا نال زندگی نبھائی جس تیرچ تے شرم و حیا نال زندگی نبھائی جس دولت اسلام لئی ساری لٹائی جس دینار چندہ اونٹھاں دی کدھار ویکھ لے چواں نال کر کے پیار ویکھ لے آخری جملہ تے تہاڈی جان چھٹن لگی ہے گل آ گئی ہے حیدر قرار دی شیر خدا دی عظمت بیان ہون لگی ہے میں چاہنا ہر بندہ شیر بن کے شیر خدا دی عظمت سنے ذرا محبت دے نال سننا ذرا تے فاطمہ دا شوہر علی المرتضی کیتا انتخاب جیندا
سے پیارے ہیں صحابہ. اس قوم کو ذرا بیدار تو ہو لینے دو. ہر شخص پکارے گا ہمارے ہیں صحابہ، ہمارے ہیں صحابہ. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.